ویلکم کرنا تہانوں اج دی اک نویں ویڈیو دے وچ۔ اس ٹائم میں موجود ہیگا واں قصور میوزیم، میری بیک سائیڈ دے اتے تہانوں نظر آ رہیا اے۔ ایتھے آ کے شاک ہویا واں، اوہ ایہہ اس واسطے کہ یار اوہ کہہ رہے نیں اندر کیمرہ جیہڑا ہیگا نا الاؤ نہیں ہیگا، ویڈیو تسی بنا نہیں سکدے۔ تقریباً کوئی 10 منٹ میں اوہناں دے نال کافی منت سماجت کیتی اے، پر نہیں منے۔ کہہ رہے جی کہ الاؤ نہیں ہیگا، تہانوں لاہوروں جیہڑا اے نا اجازت لینی پئے گی تے فیر دین تسی اندر جیہڑا ہیگا نا میوزیم دی فوٹوگرافی یا ویڈیو بنا سکدے او۔ تے ایہہ بیک سائیڈ دے اتے قصور میوزیم ہیگا۔ باہر اک صاحب بیٹھے نیں، ایہناں کول وی میں پچھیا، اوہناں نے وی کہیا کہ نہیں، تسی جیہڑا ہیگا نا ویڈیو نہیں بنا سکدے، الاؤ نہیں ہیگا۔ ایہہ لیفٹ سائیڈ دے اتے قصور میوزیم تے سامنے جیہڑا ہیگا مقبرہ وکیل خان، ایہہ وی کلوز ہیگا وے۔ اندر میں گیا، اندر جا کے وزٹ تے کیتا اے، ویکھ کے آیا سارا، لیکن ویڈیو تسی نہیں بنا سکدے۔ اندر پرانے دور دیاں قصور توں ایتھوں جیہڑیاں چیزاں ملیاں ہیگیاں، اوہ پئیاں ہیگیاں۔ شیر شاہ سوری، اس توں علاوہ انگریز دور دیاں، فیر چکوال توں پرانیاں چیزاں، ہڑپے توں، جیویں ہڑپے دے وچ چیزاں پئیاں پرانیاں، کافی چیزاں جیہڑیاں ہیگیاں نا پرانیاں، اوہ پئیاں ہیگیاں۔ اک پورا روم ہیگا جتھے قائد اعظم دا تے لیاقت علی خان تے جیہڑی اوہناں نے سٹرگل کیتی پاکستان بنان نوں، اوہ ساریاں تصویراں لگیاں ہوئیاں۔ فیر اک سائیڈ دے اتے قصور کیونکہ چمڑے توں بہت مشہور ہیگا سی، چمڑے دے کاروبار توں، تے اوہ چمڑے دی کجھ چیزاں پئیاں ہیگیاں تے کوائنز پئے ہیگے نیں مغل دور دے، برٹش دور دے، سکھ دور دے، کافی چیزاں پئیاں ہیگیاں، بٹ اوہناں نوں کیپچر نہیں میں کر سکیا۔ اک کمرے دے وچ مجسمے پئے ہیگے نیں تے ایہہ انج کر کے کافی چیزاں ہیگیاں، اوہناں نوں میں کیپچر نہیں کر سکیا کیونکہ موبائل الاؤ نہیں ہیگا اندر، تسی موبائل نوں یوز نہیں کر سکدے۔ تے رائٹ سائیڈ دے اتے ایہہ مقبرہ وکیل خان، ایہہ وی کلوز ہیگا وے، تالا لگا ہویا۔ تے اس کر کے جو میں اندر ویکھ کے آیا، تہانوں وکھا نہیں سکدا۔ کافی چیزاں ہیگیاں جیہڑیاں میں ویکھیاں ہیگیاں، اندر پئیاں ہیگیاں، بٹ ویڈیو الاؤ نہیں ہیگی۔ تے ایہہ جی قصور میوزیم دی ویڈیو ہیگی اے۔ سامنے پارکنگ چ بائیک اپنی میں کھڑی کیتی اے، دوبارہ فیر بائیک ول جاواں گے، بائیک لواں گے، لیکن اندر جو ویکھ سکیا اوہ تہانوں وکھا نہیں سکیا کیونکہ اندر موبائل الاؤ نہیں ہیگا، پرمیشن لینی پئے گی۔ چلو نیکسٹ پرمیشن لے کے کوشش کراں گے اندر ویڈیو بناواں تے اوہ جیہڑا ہیگا نا اپنے چینل دے اتے ضرور شیئر کراں۔ تے ہن ملدے آں اگلی ویڈیو دے وچ، اودوں تک مینوں دیو اجازت، اپنا بہت زیادہ خیال رکھو، اللہ نگہبان۔